سامنے ہے کہ لوگ قبر دے اتنے نچتے ٹپتے پین گھومن مرندے پین تے ایسی کئی ویڈیوز اج کل تھوڑے سامنے آنی ہو سن دین اسلام دے نال انہاں دا کوئی تعلق نہیں۔ دیکھو اگر دین دے نا تے اساں اپنی من مانیاں کرے سوں، اساں اپنے میلے ٹھیلے انہاں کو دین دے نال جوڑن دی کوشش کرے سوں، اس سارے واسطے بہت بڑا عذاب بن ہوئے سی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اور قرآن مجید فرقان حمید نے قبر دا جتھے بھی تذکرہ کیتے نا تے قبراں سانو نصیحت واسطے عبرت واسطے دسائیاں گئیاں۔ جس طرح حدیث مبارکہ دا مفہوم ہے کہ آقا کریم علیہ السلام نے فرمایا بھئی قبراں دی زیارت کیتی کرو، قبراں کو ڈٹھا کرو کہ تو کو اپنی آخرت یاد آوے تے اپنی موت یاد آوے ول تساں تیاری کرو، نہ کہ قبراں اس واسطے ہیں کہ انہاں تے میلے ٹھیلے پورے پاکستان دے وچ سارے ملک دے وچ جتھے جتھے بھی اللہ دے نیک بنداں دا ناں گن کے تے میلے ٹھیلے لائے ہوئے ہیں۔ ایک تو اے وے جس نوں عرس دا ناں دتا ویندا ہے، اتھے کوئی حمد، کوئی نعت، کوئی قرآن مجید دی تلاوت، کوئی اللہ رسول دا ذکر کیتا وجے او گل تے سمجھ آندی ہے تے میلے دے ناں تے اور او بھی اللہ دے نیک بنداں والے پاسے نسبت کر کے، اللہ دے نیک بندہ دی نسبت کر کے اے بھئی فلانے اللہ دے نیک بندے دا میلہ ہے، اتھے گھوڑے نچاونا، اتھے کتے لڑاونا، اتھے کہہ قسم دی بھی لغو تے فضول گلاں جڑیاں ہیں وہ اللہ دے نیک بندہ دی تعلیم تا نہیں نا۔ ایویں ہن اساں انہاں اللہ دے نیک بندہ نوں بھی بدنام کروں، قرآن و حدیث تو بھی ہٹو، اصل تے نتیجہ ہے دین تو دوری دا۔ تے او لوگ جڑے مجاور بن کے بیٹھن جنہاں پیسہ اپنا سارا کچھ اے ذریعہ بنایا ہے کہ اساں ایویں پیسہ کماؤنا ہے، انہاں وقت اے نہیں دساونا کہ کوئی اللہ رسول نے انہاں گلاں تو منع کیتے، بلکہ انہاں آکھنا ہے بڑا ٹھیک کام کریندے پے ہو، ساکو سجدے بھی کیتی آؤ، سارے سامنے جھوکے ہو، سارے تے پیسے بھی سٹی آؤ، قبراں دے آسو پاسو تساں بھاویں نچدے ہی کھڑے رہو، انہاں نہیں منع کرنا۔ لیکن میں تو ایک حدیث مبارکہ دا مفہوم دساواں کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بھئی کوئی بندہ اگر اے چاہتا ہے کہ وہ انگاراں دے اتنے باوے، انگاراں دے اتنے تے وقت اللہ دے نبی فرمایا وہ قبر تے بیٹھی وے، قبر دے اتنے باونا ہی سمجھ ہنو کہ اللہ دے نبی دے حدیث دا مفہوم ہے کہ وہ بندہ انگاراں تے باندھا بھی تے جڑے اے انج کھڑے کرے دین تے تساں آپ سوچو کہ یہ تو سیدھا سیدھا بھا دے تے نچن والی گل ہے۔ اج تو اساں کہہ کو راضی کرن واسطے، کہہ کو خوش کرن واسطے کہ فلانا جڑا ہے وہ اتنے مجاور بیٹھا ہے یا فلانا اپنے آپ نوں پی رکھے دے تے اساں اودے سامنے کام کریندے پے ہیں تے کل اللہ دے سامنے کیا آکھسوں؟ وہ جڑا اللہ دا نیک بندہ جڑا فوت تھی گیا جڑا اس قبر دے وچ پیے، اس دی یہ تعلیم ہے، اللہ دے نیک بندہ دی تو یہ تعلیم ہے نمازاں پوریاں پڑھنیاں، جھوٹ نہیں بولنا، غیبت نہیں کرنی، کہندے نال بد اخلاقی نہیں کرنی، غریباں مسکیناں دا خیال رکھنا ہے، وہ تو لنگر کھوینے غریباں مسکیناں دا خیال رکھنا، نماز دی پابندی کرنا۔ ہن انہاں دے اللہ دے نیک بندہ نوں بھی بدنام کرو تے وہ قبراں دے آسو پاسو نچو، نالے اس نوں نام دے دیو بھئی یہ فلانے بزرگ دا میل ہے، یہ بالکل شریعت اس دی اجازت کا نہیں۔ تے سانو مسلماناں نوں سوچنا چاہیے، عقل و شعور تو سارا کول ہے، تھوڑا جہا اساں استعمال بھی کر کے جتنا ہو سکتا ہے اساں روکن دی کوشش کروں کہ اللہ رسول دا یہ دسایا ہوا دین نہیں، دین وہ ہے جڑا اللہ نے دسیا یا اللہ دے رسول نے دسیا۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا